بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں افضل بھٹی۔ ناظرین، اج کل فیملی ولاگراں تے نا بھاری ہے، انہاں دا ستارہ گردش وچ ہے۔ رجب بٹ آ جیہڑا پچھلے دناں چ باہروں آیا لندن توں، فیملی ولاگ کردا ہے، اوہنوں کالے کوٹاں آلیاں نے کٹ سٹیا، کراچی آلیاں نے۔ توہین مذہب دا پرچہ ہے انہاں دے خلاف تھانہ حیدری کراچی دے وچ۔ تے اوہدی اج پیشی تے اوہ پیش ہوئے تے ضمانت دی توسیع سی۔ انہاں دے وکیل وی کافی سارے سی نال جیہڑے پیش ہوئے، میاں علی اشفاق وی انہاں دے وکیلاں چ شامل سی۔ تے جیہڑے مخالف وکلا سن نا، کالے کوٹاں والے بھائی، انہاں نے بھائی ہوراں نوں کٹ سٹیا۔ وجہ کی سامنے آئی ہے کہ انہاں نے ساڈی توہین وی کیتی ہے، سانوں مندا چنگا بولیا ہے وکیلاں نوں، تے اس واسطے اسی انہاں نے کٹیا۔ فیر وچ بیچ بچا ہویا، واہوا دھینگا مشتی ہوئی۔ ایہہ اوہو ہی رجب بٹ ہے جیہڑا پچھلے دناں چوں لندن چوں آیا ہے تے ہائی کورٹ اسلام آباد پیش ہویا ہے تے بڑے جاہ و جلال نال، بڑے پروٹوکول نال گڈی ایہدی اگاں ہی چلی گئی۔ جتھے کسے دی گڈی نہیں جاندی، اوتھوں تک ایہدی گڈی چلی گئی۔ ایدھر بڑا اوہنوں پروٹوکول ملیا ہے تے اودھر آ وچارے نال ہو گیا وادھا گھاٹا۔ نہیں سی ہونا چاہیدا، بہت برا ہویا۔ وکلا برادری نوں وی چاہیدا کہ اس طرح دوسرے وکیلاں دی توہین ہوندی، کل نوں تہاڈے کلائنٹ نوں کوئی کٹ دو گا تے فیر تہانوں ہی تکلیف ہوئے گی۔ عدالت دا معاملہ ہے، عدالت ہی تسی اپلیکیشن دے دو۔ جے اوہنے تہانوں تھریٹ کیتا ہے، اوہ اک وکیل بول رہیا سی کہ ایہنے سانوں تھریٹ کیتا ہے، تسی تھریٹ کیتا تاں اوہدے خلاف FIR دے دو۔ عدالت نال رجوع کرو جی، ایہنے، جدوں ایہہ پیشی تے آیا، ایہنے ساڈے نال کیتا وادھا گھاٹا۔ دوسرے نمبر تے یوٹیوبر حضرات، آ ساڈے پیٹی بھرا یوٹیوب والے، جدوں تسی بہندے ہو نا کیمرے دے سامنے، تے اودوں ناپ تول کے بولیا کرو۔ ایہدا ایہہ مطلب نہیں کہ جیہڑا منہ چ آیا بولی جاؤ۔ انہاں تے موصوف تے توہین مذہب the case ہیگا اے۔ بہرحال، جدوں تسی ٹی وی تے بیٹھو، کیمرے دے سامنے بیٹھو تے ناپ تول کے بولو، کیونکہ تہاڈے لفظ جیہڑے منہوں نکل جانے نیں تے آن ایئر ہو جانے نیں، اوہ دوبارہ واپس نہیں آ سکدے۔ اوہ پوری دنیا نے سننے ہوندے نیں۔ تے لنگر پانی جدوں آوے نا وادھو، تے اوہنوں تھوڑا جیہا نا سنبھال کے ورتنا چاہیدا ہے، نہ کہ تہاڈی ٹون بدل جاوے، تسی باہر ہو جاؤ اس گلوں، تے فیر تسی وادھا گھاٹا بولو تے فیر تسی پھڑے جاؤ۔ ایہہ خیال کرنا چاہیدا یوٹیوبراں نوں۔ تے وکلا برادری، بھائی ہوری جیہڑے نا کالے کوٹاں والے، انہاں نے کٹیا ہے تے نہیں سی کٹنا چاہیدا ہے۔ ایہہ کالے کوٹاں والیاں توں ویسے وی ڈر لگدا ہے، ایہہ کسے ویلے وی بھڑک سکدے نیں تے جدوں بھڑک جان ایہہ تے فیر ایہہ قابو نہیں آؤندے۔ انہاں دی لڑائی انہاں نال بندی نہیں سی، کالے کوٹاں والیاں دی۔ ایہہ اوہدے وکیلاں نوں کہندے کہ یار، جیہڑا ایہنے آ مندا چنگا بولیا نا، ایہنوں سمجھاؤ۔ یا لگے جاندے، وکیلاں دی تاں سنی ہی بہت جاندی اے، ساڈے ورگے ماڑے بندیاں دی کدوں سنی جاندی اے؟ تے وکیلاں دی تاں بہت سنی جاندی اے۔ ایہہ تھانے چلے جان، جتھے چلے جان، انہاں دے فوراً پرچہ ہو جاندا درج، ماڑے بندے دا نہیں ہوندا۔ تے ایہہ رجب بٹ صاحب کافی عرصے توں نا کنٹروورسی دا انہاں نوں سامنا ہے۔ ایہہ کسے نہ کسے معاملے چ پھسے ہی ہوندے نیں۔ تے بٹ صاحب ہوراں نوں چاہیدا کہ آپدا خیال نال بولن، پورا تول کے بولن، ایویں نہ بول دتا کرن، جیہڑی منہ چ آئی گل اوہ جڑ دتی۔ ولاگ تاں اسی کرنا سی کوئی ہور، تے لیکن نا ایہہ فیر آ خبر چل رہی سی تے میں کہیا رجب بٹ نال دو گلاں کر لئیے۔ بٹ صاحب، تھوڑا خیال کیتا کرو، اللہ نے تہانوں عزت دتی ہے۔ آ پچھلے دناں چ ڈکی بھائی، انہاں دا ستارہ گردش سی، اوہ وچارے رولے نوں پے رہے، ہن بٹ صاحب رولے نوں پے گئے۔ ایہہ جیہڑی نا مایا، ایہہ جیہڑا نا پیسہ، ایہہ بندے نوں اتلیاں ہواواں چ اڈاؤندا ہے، تے جیہڑے بندے نیں اوہ ہیٹھلیاں ہواواں چ ہی اڈدے نیں۔ یار، اسی اگے ہی ہیٹھلیاں ہواواں چ اڈدے آں، تے تے لہٰذا ہن اتلیاں ہواواں چ نہیں اڈنا چاہیدا۔ پیسہ آوے تے اوہنوں سنبھال کے رکھو۔ اپنی جیہڑی ہے نا، جے سادے لفظاں چ میں کہواں تے اپنی اوقات، ایہہ لوک اوقات نوں گال سمجھ لیندے نیں کہ بھئی ایہنے یار مینوں کہہ دتا کہ اپنی اوقات چ رہ۔ اوقات دا مطلب کہ اپنے پچھلے وقت نوں یاد رکھ، جس وقت چوں توں گزر کے گیا۔ ایہہ اوقات گال نہیں ہوندی۔ بندیاں دے گریبان پھڑ لیندے، توں مینوں دسیا، تیری جرأت کیویں ہوئی، توں مینوں میری اوقات دسی۔ اوقات دا مطلب ہوندا کہ آپ دا پچھلا وقت ویکھ۔ وقت دی جمع ہی ہے نا اوقات، بھئی پچھلے آپ دے وقت ویکھ تے ہن توں بدل گیا۔ جیہڑے بندے آپ دے پچھلے وقتاں نوں یاد رکھدے نیں نا، اوہ جو کچھ اوہناں کول پیسے دی ریل پیل جو مرضی آ جاوے، اوہ آپ دا نا نیواں سر کر کے ہی رہندے نیں۔ تے بٹ صاحب، اللہ تہانوں، سانوں تکلیف ہوئی ہے، کیونکہ تسی ساڈے یوٹیوبر بھرا ہو، تے ایہہ زیادتی ہوئی تہاڈے نال، اسی ایہدی مذمت کرنے آں۔ تے بہرحال تسی تھوڑا جیہا نا اپنے آپ نوں چینج کرو، بدلو تے نیواں دا لؤ۔ آہ لڑائیاں شڑائیاں چ تے خاص کر مذہب دے بارے تے بندہ نا بہت سوچ سمجھ کے گل کرے، بلکہ کرنی نہیں چاہیدی آن ایئر گل، کیونکہ کوئی وی گل تہاڈے منہ چوں چھوٹی جیہی مسنگ ہو جاوے، ایہہ بہت حساس معاملہ ہوندا مذہب دا۔ تے اللہ نہ کرے فیر کسے مسئلے نوں بندہ پھس جاندا ہے۔ تے بٹ صاحب، تسی اپنا خیال رکھو، تھوڑا جیہا احتیاط کرو، باقی اللہ تہاڈے واسطے آسانیاں پیدا کرے۔ تے ناظرین، اپنے چینل نوں سبسکرائب، لائک تے شیئر کریا جے۔ باقی اپنا خیال رکھیا جے، اپنے بچیاں دا خیال رکھیا جے تے رب راکھا۔